السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ إنك ميت وإنهم ميتون۔ قال الله تبارك وتعالى في مقام آخر، إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا۔ صدق الله مولانا العظيم۔ احباب مکرم، سامعین محترم، آج مورخہ 11 ربیع الاول سن 1447 ہجری بمطابق 5 ستمبر سن 2025 حسب اعلان اجدا خطبہ جمعہ مبارک وفات النبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان نال معنون ہے۔ میں بلا تمہید اپنے عنوان دا آغاز کرنا چاہنا، کیونکہ پچھلے جمعے قرآن وچوں میں یہ بات دس چکیا کہ اللہ ذوالجلال والاکرام نے اپنے دیگر انبیاء علیہم السلام واسطے بھی لفظ موت قرآن کریم دے اندر استعمال فرمایا ہے، اور اتھو یہ بات ظاہر ہوتی ہے کہ اللہ ذوالجلال دا قرآن کسے پیغمبر دی توہین نہیں کرتا۔ پیغمبر آدم ہون، نوح علیہ السلام ہون، خلیل اللہ، ذبیح اللہ، کلیم اللہ، روح اللہ علیہم الصلاۃ والتسلیمات، جننے بھی اللہ دے انبیاء نے کسے ایک نبی دی بھی اللہ دا قرآن توہین نہیں کرتا۔ جدو پہلے نبیاں دی نہیں کرتا، پھر آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ جنہ دی ذات گرامی دے اتے قرآن نازل ہویا ہے، اس ذات گرامی دی قرآن کیویں توہین کر سکتا ہے؟
توہین کرنا تے دور دی بات ہے، قرآن تے سارے دا سارا آیا ہی مصطفیٰ دی شان دے اندر ہے۔ اس واسطے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی توہین قرآن نہیں کر سکتا، بلکہ توہین کرن والیاں نو وعیداں سناندا ہے اللہ دا قرآن۔ تو سونے پاک پیغمبر دی وفات دا تذکرہ اج دے جمعے دے اندر مقصود ہے۔ سن 10 ہجری اور رمضان المبارک دا مہینہ ہے۔ یہ سن 10 ہجری جو ہے یہ میرے پیغمبر دی زندگی دا آخری سال ہے۔ 11 ہجری ربیع الاول دے مہینے دے اندر میرے مصطفیٰ نے وفات پائی ہے۔ تو 10 ہجری تو رمضان تو میں بات شروع کرنا چاہنا کہ عام اگے پیچھے جننے رمضان آئے میرے پیغمبر سونے ہر رمضان دے اندر قرآن کریم دا جبریل امین علیہ السلام نال ایک دور فرمایا کر دے، لیکن جدو 10 ہجری دا رمضان آیا، میرے مصطفیٰ دی زندگی دا آخری ماہ رمضان ہے، میرے پیغمبر سونے نے اس سال 2 بار قرآن دا مکمل جبریل نال دور فرمایا۔ اسی طرح میرے پیغمبر ہر سال رمضان المبارک دے اندر 10 دن دا اعتکاف فرمایا کر دے، لیکن جدو میرے آقا دی زندگی دا رمضان آخری آیا ہے، میرے پیغمبر سونے نے اس سال 20 دن دا اعتکاف فرمایا ہے۔ اور پھر اس تو بعد ذوالقعدہ دے مہینے دے اندر یعنی رمضان تو بعد شوال تو بعد ذوالقعدہ دا مہینہ ہے، اس مہینے دے اندر میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے آخری حج دا ارادہ فرمایا ہے۔ یہ ہوئی میرے نبی دی زندگی دا پہلا بھی حج ہے، یہ ہوئی میرے پیغمبر سونے دی زندگی دا آخری حج ہے۔ سونے پیغمبر نے ایک ہی حج کیتا ہے، وہ ہوئی حج ہے اور وہ ہوئی حجۃ الوداع ہے۔ اللہ اکبر۔ لیکن اس تو پہلے میرے پیغمبر سونے نے ایک اور کام کیتا کہ حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ نو میرے پیغمبر نے یمن دی طرف مبلغ اسلام بنا کے خطیب الدین بنا کے میرے پیغمبر سونے نے معاذ ابن جبل نو بھیجیا ہے رضی اللہ تعالی عنہ۔ حضرت معاذ نو میرے پیغمبر مدینہ الوداع کہن واسطے یمن دی طرف یعنی مدینہ بار بار میرے پیغمبر تشریف لے آ رہے نے۔ کیفیت کیا ہے؟ معاذ اونٹنی تے سوار نے، میرے پیغمبر سونے نال نال پیدل چل رہے نے۔ معاذ عرض کیتی یا رسول اللہ میں غلام ہاں تسی آقا ہو، سونیا میں نوکر ہاں تسی میرے پیر ہو، میں مرید ہاں۔ سونے مصطفیٰ جی تسی کیوں پیدل چل رہے ہو؟ میں سواری تے بیٹھا ہویا، میں اتر جانا، سونیا تسی سوار ہو جاؤ، میں چلنا پیدل۔ میرے پیغمبر سونے نے فرمایا معاذ ایک تے بات یہ ہے تو ساڈا مہمان ہے، اس واسطے میں تیرا اکرام کرتا ہویا سواری تے نہیں بیٹھا۔ دوسری بات یہ ہے تو ایسے مشن تے جا رہے ہیں، تیرا مشن ایڈا عظیم الشان ہے، تو تبلیغ دے پروگرام لے کے مدینہ و یمن دی طرف جا رہے ہیں۔ اے معاذ بطور مبلغ تیرا احترام کردیا ہویا میں تیرے نال نال جا رہے ہیں۔ معلوم ہوندہ ہے مبلغ دی، عالم دی یا اپنی پنجابی جو کہہ لو مولوی دی ایڈی شان ہے کہ سونے پیغمبر بھی او دا احترام کر دے۔ اللہ اکبر۔ تو معاذ ابن جبل نو سونے نبی جدو الوداع کرن واسطے جا رہے نے، جاندیاں جاندیاں میرے پیغمبر سونے نے معاذ نال ایک گل کیتی۔ آپ فرماندے نے معاذ پیاریا جے ہن تو مدینے واپس آئیں گا تیریاں میریاں ملاقاتاں تے کوئی نہیں ہونیاں، جے تو مدینے آویں ہو سکتا ہے یا تو میری مسجد کولوں گزرے یا میری قبر کولوں گزرے۔ ہن تیرا گزر میری مسجد کولوں ہووے یا میری قبر کولوں ہووے۔ اللہ اکبر کبیرہ۔ معاذ نو یمن دی طرف میرے پیغمبر سونے نے روانہ کر دیتا ہے۔ کوئی کوٹ اسحاق والو ذرا غور کرن والی گل وے، معاذ تے ویسے بھی سونے نبی دیاں جدائیاں دے اندر غمگین ہے کہ سونا مدینے میں یمن دی طرف جا رہا ہاں، میریاں سونے تو جدائیاں
جدائیاں پہ گئیاں نے۔ جدائی ہم نشینوں کی بڑی سنگین ہوتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک تے جدائی دا اونجی صدمہ بڑھائے، ادھروں میرے پیغمبر سونے نے ایک گلاں کر دیتیاں، معاذ واپسی تے یا تو میری مسجد کولوں گزرے گا یا میری قبر کولوں گزرے گا۔ ہن کس حوصلے نال معاذ الوداع ہو رہا ہے، کس حوصلے نال معاذ سونے پیغمبر نو چھڑ رہا ہے۔ اور قدم اگے جاندے نے، چہرہ میرے پیغمبر سونے وال جا رہا ہے، نظراں سونے نبی وال نے۔ جے اگوں ویندے نے تے یمن دے دراڈے فاصلے نظر آندے نے، جے پچھوں ویندے نے تے سونے نبی دا چہرہ نظر آندا ہے۔ ہائے میں سونے نبی نو چھڑ کے جا رہا ہاں۔ اللہ اکبر کبیرہ۔ معاذ نے سونے پیغمبر نو چھڑ کے بڑے حوصلے نال یمن دا سفر شروع فرمایا ہے۔ ادھروں میرے نبی سونے نے حج دا ارادہ فرما لیا ہے، دور دور تک اعلان کروا دیتا ہے، وہی سونے پیغمبر عید کا حج کرنا چاہتے نے، جیڑا جیڑا بھی حج سونے نبی نال رل کے کرنا چاہتا ہے وہ حج تے پہنچ جائے۔ ذوالقعدہ دے اینڈ تے میرے پیغمبر نے مدینے و حج دا سفر شروع فرمایا ہے۔ ادھروں دوروں دوروں صحابہ نو پتہ لگتا جاندا ہے، سارے آ کے میرے نبی سونے دے قافلے نال رلدے جاندے نے۔ کوٹ والیا ایک ویلا ہو سی جدوں میرے پیغمبر نے صفا دی پہاڑی تے چڑھ کے اللہ دی توحید دا اعلان کیتا سی۔ میرے نبی سونے نال کوئی جماعت نہیں، کوئی میرے نبی دی ساتھ نہیں، کوئی ووٹر نہیں، کوئی سپورٹر نہیں، کوئی معین نہیں، کوئی مددگار نہیں۔ میرے میں مصطفیٰ کلے ہی نے صفا پہاڑی تے چڑھ کے میرے نبی سونے نے اللہ دی توحید دے نکارے کھڑکائے نے۔ آج پورے 23 سال بھی نہیں ہوئے، حج دے موقع تے میرے پیغمبر دے سامنے 1.5 لاکھ صحابہ دا مجمع موجود ہے۔ اجے 23 سال بھی پورے نہیں ہوئے، مجمع 23 اب اللہ اکبر 1 لاکھ تے کم و بیش 45,000 دا مجمع میرے مصطفیٰ دے سامنے ہے۔ اے انقلاب کیویں آئے، اے تبدیلیاں کیویں آئیاں، اے روح کیویں بدلے۔ او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر گل سچی تے مٹھی اے شے نے تبدیلی آندی جے۔ اللہ اکبر۔ اور تبدیلیاں دے دعوے کرن والے ہو، تسی جدو بولن تے آؤ نہ پیغمبر دی ذات دا لحاظ کرو، نہ جدو بولن تے آؤ نہ پیغمبر دے صحابہ دی ذات دا لحاظ کرو، جدو تسی بولن تے آؤ نہ رب ذوالجلال دا لحاظ کرو۔ اون جاکھو اسی تبدیلی لے آ رہے ہیں، آ ویکھو تبدیلیاں انج ہوندیاں جے۔ اوے او دی ایک اکیلڑی جان سی، او دا دشمن سارا جہان سی، پر سچی گل تے مٹھی زبان سی، او تائیوں سارے جہان تے چھا گیا۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ دے سنگ صحابہ حج واسطے، اوے اج اسی آنے ہاں، کوئی آندا ہے جی میں حج کرن واسطے گیا، او جس گروپ وچ میں ساں اس گروپ دے معلم شیخ الحدیث مولانا عبداللہ چوک نیائی والے سن۔ کوئی آندا جس گروپ نال میں ساں او دے معلم حافظ عبد المنان صاحب نور پوری سن۔ کوئی آندا ہے جس قافلے نال جس گروپ نال میں گیا او دے مبلغ علامہ شہید سن۔ کوئی آندا میں یزدانی صاحب نال حج کیتا، کوئی آندا میں شیخ القرآن نال حج کیتا۔ اوے میں قربان جاواں، اے سارے حج کر رہے نے، انہاں دا مربی کون ہے، انہاں دا معلم کون ہے، انہاں دا مزکی کون ہے، انہاں دا رہبر کون ہے، انہاں دا رہنما پیشوا مقتدا کون ہے؟ ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ
علیہ وسلم کیا نصیب ہے، کیا قسمت ہے۔ سونا معلم جو معلم کائنات ہے، سونا مزکی جو مزکی کائنات ہے، سونا مربی جو مربی کائنات ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے نے انہوں حج دے طریقے دسنے شروع کیتے۔ آپ نے طواف دا طریقہ دسیا ہے، نال آپ فرماندے نے اے میرے صحابیوں چنگی طرح طواف سکھ لو۔ اللہ اکبر۔ ہو سکتا ہے آج تو بعد میں تواڈے نال حج واسطے نہ آواں۔ اللہ اکبر۔ جے مقام ابراہیم تے پہنچے نے، آپ فرماندے نے چنگی طرح میرے کولو حج دے طریقے سکھ لو۔ ہو سکتا ہے میں آئندہ سال حج واسطے تواڈے نال نہ آ سکاں۔ اللہ اکبر۔ جے صفا مروہ دی سعی کر رہے نے، پھر سونے نبی نے ہوئی فرمایا ہے چنگی طرح میرے کولو طریقے یاد کر لو، ہو سکتا ہے آخری حج ہوئے۔ پھر میرے پیغمبر سونے نے جدوں منا گئے نے، عرفات گئے نے، منا گئے نے، مزدلفے گئے نے، اللہ اکبر، بار بار سونے نبی یہ ہوئی کہندے نے اے میرے صحابیوں اج میرے کولو حج دے طریقے سکھ لو۔ بلکہ سونے نبی نے جڑے الفاظ استعمال فرمائے، آپ فرماندے نے خذوا عنی مناسککم لعلی لا اراکم بعد عامی ھذا۔ اے میرے صحابیوں چنگی طرح حج دے طریقے میرے کولو سکھ لو، ہو سکتا ہے آج دے سال تو بعد میں تانوں ویکھ نہ سکاں۔ اللہ الفاظ ذرا ویکھو، یہ نہیں آکھیا ہو سکتا ہے تسی مینوں نظر نہ آؤ، نہ تسی مینوں نہ ویکھ سکو، نہ لا اراکم میں تانوں نہ ویکھ سکتا۔ آج دو عقیدے ساڑھے اس ملک دے اندر پائے جاندے نے، سونے نبی حاضر بھی نے تے سونے نبی ناظر بھی۔ حاضر بھی تے حاضر دا مطلب ہوندہ ہے موجود، ناظر دا مطلب ہوندہ ہے ویکھن والے۔ حاضر دا مسئلہ جڑے لوگ مندے نے اونا کولو اپنے کولو صحیح طریقے نال نہیں منیا جانتا۔ نالے آندے نے سونے حاضر نے، نالے آندے نے سونے ہجرت کیتی، جے ہجرت کیتی تے پھر حاضر کا دے ہوئے کی آندے، جے مکے و مدینے سونا گیا ہے تے پھر حاضر کا دے ہوئے، وہ تے پہلے ہی مدینے سن۔ اللہ اکبر۔ پھر سونے معراج تے گئے کیوں؟ سونے تے پہلے ہی اوتھے سن۔ یہ مطلب ہے حاضر دا عقیدہ منن والیاں کولو آپ صحیح طریقے نال نہیں منیا جاندا، اور ناظر دا مسئلہ ایتھے حل ہو گیا۔ اللہ دے نبی سونے نے فرمایا میرے کولو اپنے حج دے طریقے سکھ لو، ہو سکتا ہے اے سال تو بعد میں تانوں نہ ویکھ سکاں۔ حاضر دا بھی مسئلہ حل تے بولو ناظر دا بھی، ناظر دا بھی میں تانوں نہ ویکھ سکاں۔ اللہ اکبر۔ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم 9 ذوالحج ہے، میدان عرفات دے اندر میرے پیغمبر سونے تے اللہ دے قرآن دا ایک مقام نازل ہویا ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ فرما دینے اے میرے نبی سونیاں الیوم آج دے دن یعنی 9 ذوالحج نو اکمل تو میں مکمل کر دیتا لکم تواڈے واسطے دینکم تواڈا دین۔ اے لفظی ترجمہ میں تاں کرنا کہ تواڈی ذرا دل نو بات لگے، تسی سوچو کہ کیا ترجمے دے اندر کسے قسم دی کوئی زیادتی تے نہیں ہو رہی۔ اللہ اکبر۔ آج دے دن میں تواڈے تے تواڈا دین مکمل کر دیتا۔ ایک کدو اعلان ہو رہا ہے 9 ذوالحج 10 ہجری
मैदान अरफात के अंदर ऐलान हो रहा है। मालूम होंदा है अज तो तकरीबन 1400 साल पहला दा दीन मुकम्मल हो गया। 1400 साल पहला दा दीन मुकम्मल किनू आंदे ने? जिदे तो बाद होर किसी शय की गुंजाइश ना रहे। एक बंदा आके रोटी खा ली या दूजा के हाँ मेरा खाना मुकम्मल हो गया है, तो बाद चो फिर नवे सिरे डै पवे की आंदे वो नाले आंदा मुकम्मल हो गया, मुकम्मल हो गया, हुण होर मजीद खाने की गुंजाइश नहीं। 1400 साल पहला दीन मुकम्मल हो गया, हुण होर किसी नवी शय की गुंजाइश नहीं। जेड़ा दीन 1400 साल पहला मुकम्मल होया उस दीन के अंदर 12 रबीउल अव्वल वाले दिन अगर चरागा करना है वे, जेड़ा दीन 1400 साल पहला मुकम्मल होया उस दीन के अंदर अगर झंडियां लगानियां हैं ने, अगर उस दीन के अंदर रेशमी कपड़ियां नाल घर बार सजाना है वे, अगर उस दीन के अंदर चूना लगाना है वे, अगर उस दीन के अंदर हांडियां सोहनियां सोहनियां और अच्छियां अच्छियां डिशां 12 रबीउल अव्वल वाले दिन पकानियां हैं ने, साबित तुसी कर दिओ। ए आमाल करन वास्ते मैं जाती तौर पे और जमाती तौर पे भी तैयार हाँ। और अगर वो दीन जेड़ा 1400 साल पहला पूरा हो गया उस दीन के अंदर ये चीज़ां नहीं, तो फिर मैं भी नहीं करदा तुहानू भी छड्डन दी दावत देना। ये मेरा पैगाम है, ये मेरा सीधा जा मसलक है। अल्लाह मनन दी तौफीक अता फरमाए। अल्लाह अकबर। तो की अल्लाह ने ऐलान फरमाया मैदान अरफात 9 ज़ुल्हज, अल यौमा अकमलतु लकुम दीनकुम, ऐ मेरे पैगंबर सोनिया मैं तुहाडे ते तुहाडा दीन मुकम्मल कर दिता है। अल्लाह अकबर कबीरा। सहाबा दे अंदर खुशी दी लहर दौड़ गई। अबू बकर सिद्दीक नू उमर ने लभना शुरू कर दिता है। मैनू मेरा यार अबू बकर मिले, मैं उन्होंने खुशी दी खबर सुनावा। अल्लाह अकबर कबीरा। उमर ने वेख्या अबू बकर एक सैड ते नुकरे लग के बैठे ने ते नाले रोई जा रहे ने। अबू बकर कहंदे ने उमर कहंदे ने अबू बकर सोनिया छड़ कोई अज रोन दे दिन ते नहीं, अज कोई आंसू बहान दे दिन ते नहीं, उठ मेरे सीने नाल लग जा, नाले मेरे कोलों एक खुशखबरी सुन लै। अबू बकर कहंदे ने उमर की खबरां सुनाना चाहना है? आखे अज ते साडे ते साडा दीन मुकम्मल हो गया है। यहूदी कहंदे ने जे ये है तां साडे दीन दे अंदर नाजल हो जांदियां, असी इस दिन नूं ईद दा दिन बना लेंदे। अल्लाह अकबर। अबू बकर कहंदे ने उमर सोनिया मैनू पता लग गया है अल्लाह ने अपने नबी सोने ते दीन मुकम्मल कर दिता है, पर इहो ही है तां जेड़ियां तुहानू खुशी भरियां नज़र आ रही ने, इहो ही मैनू गम भरियां महसूस हो रही ने। उमर कहंदे ने अबू बकर की गम लगा होया है? यार उमर सोचते सही, जदों दीन मुकम्मल हो जाए फिर पैगंबर दी दुनिया ते रहन दी लोड़ भी पूरी हो जाती। जदों दीन मुकम्मल हो जाए पैगंबर दी आमद का मकसद ही पूरा हो जाता है। ਇਹਦਾ मतलब है हुण सोने पैगंबर साडे विच ज़्यादा देर नहीं रह सकणगे। सीरत निगार कहते हैं हज़रत उमर ने इस बात ते ना गवारी का इजहार नहीं किया, लेकिन उंज गल ना गवार गुजरी। यार अबू बकर पता नहीं की एडे मान नाल मैं खुशखबरी लैके गया, ये अगों रोन दिया जदों सोने पैगंबर की वफात हुई। उमर कहते ने अबू बकर साड़ियाँ तो अखां ही अज खुलियां ने, जिथे तू पहुँच सकिया असी उत्थे नहीं पहुँच सके, वाकई तू हमराज़े नबूवत है। अल्लाह अकबर। हा हा
اللہ ذوالجلال والاکرام نے دین مکمل کر دیتا ہے 9 ذوالحج نو. اس تو بعد ایام تشریق آندے نے، یعنی 10 ذوالحج عید دا دن کڈ کے 11 12 اور 13 ذوالحج عصر دی اذان تک اے ایام تشریق کہلاندے نے. ان ایام دے اندر ایک اور صورت نازل ہو گئی. اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا. ویکھو نا اللہ دیاں مدداں بھی آ گئیاں نے، مکہ بھی فتح ہو گیا ہے. سونیاں محبوبہ تسی اپنی اکھاں نال ویندے ہو، رأیت الناس تسی اپنی اکھاں نال لوکاں نو ویندے ہو، یدخلون فی دین اللہ افواجا، فوج در فوج لوکی اللہ دے دین دے اندر داخل ہو گئے نے. فسبح بحمد ربک، سونیا بس کرو ہن ساریاں مصروفیتاں، بس ہن اللہ دیاں تسبیحاں بیان کرو. فسبح، اللہ فرماندے نے سونیا میرے کو آن دی تیاری کر، بس ہن سارے شغل ختم، میریاں تسبیحاں پڑھو. واستغفر، اللہ کو بخشش منگو. یہ تو مراد اے وے جیڑے تواڈے امتی گناہگار نے انہاں واسطے اللہ کو بخشش منگو. اللہ اکبر. انہو کان توابا، اللہ ذوالجلال تے بڑے توبہ قبول کرن والے نے. یہ صورت نازل ہوئی، میرے پیغمبر نے اپنے صحابہ نو سنائی. آپ فرماندے نے ساتھیو انج لگدا ہے یہ صورت کی آئی ہے میرے تے موت دا پیغام ہی آ گیا ہے. اللہ اکبر. میرے پیغمبر سونے ذوالحج دے آخر تے مدینہ طیبہ واپس تشریف لے آئے نے. اللہ اکبر. محرم دا مہینہ میرے پیغمبر نے خیر و عافیت نال گزاریا ہے. سفر دی 28 تاریخ تک میرے پیغمبر نے خیر و عافیت نال دن گزارے نے. سفر دی 29 تاریخ آئی ہے، سن 11 ہجری شروع ہو گیا ہے. ذوالحج میرے مصطفیٰ آخر تے واپس آئے 10 ہجری چ. اگو محرم دا مہینہ آیا تے کیڑا سن شروع ہو گیا؟ سن 11 ہجری شروع ہو گیا ہے. محرم خیریت نال گزریا، سفر دے 28 دن بخیر و عافیت گزرے. 29 سفر دی آئی. ایک انصاری صحابی دا میرے مصطفیٰ جنازہ پڑھن واسطے بقیع الغرقد دے اندر تشریف لے گئے نے، اور جنازہ پڑھ کے رستے دے اندر میدان احد دے اندر جتھے شہدائے احد دیاں قبراں نے، میرے پیغمبر سونے شہدائے احد دیاں قبراں تے گئے نے. میرے پیغمبر سونے نے انہاں واسطے بھی دعاواں کیتیاں، اور جننے بھی فوت ہو گئے نے ساریاں واسطے سونے پیغمبر نے اس جگہ تے کھڑے ہو کے دعاواں فرمائیاں. نارا فرماندے نے انا انشاء اللہ بکم للاحقون. اوے اللہ کو جان والے ہو، جے اللہ نے چاہیا تے ان قریب اسی بھی تانوں ملن والے ہاں، مطلب کہ اسی بھی تواڈے کول آن والے ہاں. ساڈے تے بھی پیغام موت آن والا ہے. اللہ اکبر کبیرہ. میرے پیغمبر تو ہو کے گھر تشریف لے آئے نے. گھر آ کے ویکھیا میری اماں جان سیدہ عائشہ رضی اللہ عنہا نے سر تے کپڑا بنیا ہویا ہے. عرض کر دیا نے یا رسول اللہ آج میرے سر نو بڑی درد ہو رہی ہے. میرے آقا فرماندے نے عائشہ آج تیرے سر نو نہیں، آج میرے سر نو بھی بڑی درد ہو گئی ہے. گلاں کردیاں میرے پیغمبر سونے فرماندے نے عائشہ لو مت قبلی، عائشہ آج تو میری زندگی دے اندر فوت ہو گئی. لو مت قبلی لغسلتک وکفنتک وصلیت علیک ودفنتک.
لو مت قبلی، ایشا جے تو میرے تو پہلے فوت ہو گئی، لغسلتو کے، ایشا میں آپ تینوں غسل دیاں گا۔ آج کی آندے نے خامد بیوی ال ویکھے نا، جو بیوی فوت ہو جائے خامد بیوی ال ویکھے نا نکاح ٹوٹ جاتا ہے۔ زندگی ساری ویندا رہا ہے تے نکاح قائم رہا ہے، مرن تو بعد ویکھے تے نکاح ٹوٹ گیا۔ میں کیا پڑھایا ہوئے نا کسی چج دے بندے نے تے وہ جنت جا کے بھی نہیں ٹوٹتا۔ اللہ اکبر۔ میرے آقا فرماندے نے لو مت قبلی، اگر تو مجھ سے پہلے فوت ہو گئی، لغسلتو کے، میں خود تجھے غسل دوں گا، وکفنتو کے، میں خود تجھے کفن پہناؤں گا، وصلیتو علیک کے، خود تیری نماز جنازہ پڑھوں گا، ودفنتو کے، ایشا خود تجھے قبر میں دفناؤں گا۔ تے اماں جی عائشہ محبت دے انداز فرماندیاں نے آہو ٹھیک ہے تسی بھی چاہندے ہو کہ میں چھیتی مراں تے میری جگہ تے کوئی ہور بیوی لیا کے نکاح کر لے۔ اللہ اکبر۔ اے ہین تے محبت دیاں گلاں، ہین تے پیار دیاں گلاں، پر کوٹ اسحاق والو کی پتہ سی میری ماں نو اے گلاں زندگی دیاں آخری گلاں نے، ایدو پیچھے گلاں نہیں ہونیاں، ایدو پیچھے میں گلاں نہیں کرنیاں، سونے گلاں نہیں سننیاں، سونے گلاں نہیں کرنیاں تے میں نہیں سننیاں۔ اللہ اکبر۔ بس اے ہوئی درد سر جو اس سفر دی 29 تاریخ 11 ہجری نو شروع ہویا ہے، اے ہوئی درد سر میرے پیغمبر سونے دی مرض الموت بن گئی، آخری بیماری دا سبب بن گئی۔ اللہ اکبر کبیرہ۔ ہن میرے پیغمبر سونے نو بخار چڑھنا شروع ہو گیا ہے، اکو دم میرے پیغمبر نو اینا تیز بخار ہے۔ حضرت ابو سعید خدری میرے پیغمبر دے صحابی نے کہندے نے سونے پیغمبر دے جسم تے ایک موٹی یمنی چادر دیتی ہوئی ہے سفید رنگ دی، سونے لباس بھی پایا ہویا ہے، اتے یمنی چادر موٹی بھی پئی ہوئی ہے۔ ابو سعید کہندے نے میں سونے نو ہاتھ لایا، اس چادر دے اتوں بھی سونے پیغمبر نو ہاتھ نہیں سی لایا گیا، اینا تیز بخار ہے۔ کہندے نے میں سونے نو عرض کیتا یا رسول اللہ انج لگدا جی میں تانوں کلے نو 2 بندیاں جنہ بخار چڑھیا ہویا ہے۔ آپ فرماندے نے ابو سعید جنی شان اچھی ہے اونی ازمائش بھی ڈاڈی ہے، جنی شان زیادہ ہے وہ نہ امتحان بھی بہت آئے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیغمبر سونے اس بیماری دی حالت دے اندر مسجد نبوی دے اندر جاندے رہنے، جا کے نمازاں میرے پیغمبر سونے پڑھاندے رہنے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک دن میرے سونے پیغمبر نماز پڑھان واسطے تشریف لے گئے، نماز تو بعد میرے پیغمبر نے سین دے اندر مسجد سین دے اندر ممبر رکھوایا ہے۔ میرے آقا ممبر دے تشریف فرما ہو گئے، خطبہ ارشاد فرمایا ان اللہ خیر عبدن بین الدنیا و بین ما عندہ، اللہ نے ایک بندے نو اختیار دیتا ہے جے دنیا تے رہنا چاہتا ہے تاں وی رہ لوے، جے ساڈے کول آنا چاہتا ہے تے تاں وی آ جائے۔ میرے مصطفیٰ نے گل کی، صحابہ کرام سن رہے نے، لیکن ابو بکر صدیق نے رونا شروع کر دیتا ہے۔ صحابہ نے پھر ناگواری دے الفاظ بولے، اس بڈھے ابو بکر نو پتہ نہیں کی ہو گیا ہے، گل تے رون لگ پیندا ہے۔ سونے نبی نے کسے عام بندے دے بارے گل کیتی ہے، ان اللہ خیر عبدن، اللہ نے ایک بندے نو
اختیار دیتا ہے۔ سونے نبی نے تے ایک عام بندے دے بارے گل کیتی ہے، اس ابو بکر نو پتہ نہیں کی ہویا ہے، اس بابے ابو بکر نو پتہ نہیں کی ہو گیا ہے، اے ہر ویلے روندا ہی رہندا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ ابو بکر کہندے نے میرے ساتھیو، میرے نبی سونے دے صحابیو، میرے تے تنقید تے کر لئیے، پر میری گل جویں میں سمجھی اوویں تساں نہیں سمجھی۔ مینوں دسو تے صحیح، جنوں دنیا تے رہن یا نہ رہن دا اختیار مل جائے، ایڈی شان والا میرے نبی سونے تو علاوہ ہور ہو کون سکدا ہے؟ جنوں دنیا دے رہن دا یا نہ رہن دا اختیار مل جائے، میرے نبی سونے تو علاوہ ہور کون ہو سکتا ہے؟ آپ فرماندے نے ہاں وہی صحابیو، اینی زندگی تواڈے نال گزری ہے، میرے کولو کسے تے زیادتی ہو گئی ہووے، میرے کولو کسے تے ظلم ہو گیا ہووے، کسے دا میں قرضہ دینا ہووے، کسے دا میں حق کھاتا ہووے، کسے نال میں بد زبانی یا بد اخلاقی کیتی ہوئے، اے میرے صحابیو، کوئی میرے کولو کسے قسم دا بدلہ لینا چاہتا ہے آج لے لوے۔ اللہ اکبر کبیرہ۔ او یار کیا میں کہہ سکنا میرے کولو بدلہ لے لو؟ کیا تسی کہہ سکتے ہو میرے کولو جن نے بدلہ لینا لے لوے؟ اسی نہیں کہہ سکتے۔ کیوں نہیں کہہ سکتے؟ جے ایک وارا اساں اعلان کر دیتا ہزاراں بندیاں اٹھ کے کھلو جانا ہے، میں قربان جاواں اس بے داغ زندگی تو، میں قربان جاواں اس بے مثال زندگی تو۔ سونے اعلان کیتا ہے کوئی نہیں اٹھیا، سونیا میرا تساں اینا قرضہ دینا ہے، کوئی نہیں اٹھیا سونیا میرا تساں فلانا نعوذ باللہ حق کھادا ہے، کوئی نہیں اٹھیا نعوذ باللہ سونیا میرے نال تساں فلانی بد زبانی کیتی ہے۔ ایک بندہ اٹھیا، یا رسول اللہ جنگ بدر دے اندر جدو تسی اپنے فوجیاں دیاں صفاں درست فرما رہے سو، میں بھی تواڈے لشکر دے اندر ساں، صفاں سدھیاں کردیاں سونیا محبوبہ مینوں تساں ایک چھڑی ماری سی، مینوں اج بھی یاد ہے، مینوں اس چھڑی دی بڑی تکلیف ہوئی سی، یا رسول اللہ میں اس چھڑی دا تواڈے کولوں بدلہ لینا چاہنا۔ ہن صحابہ کرام مختلف کیفیتاں نے، کوئی غصے دے اندر ہے، کوئی بیچارہ غریب صحابی پریشان ہے، یہ کی آندا ہے میں جگاں دے پیر کولوں بدلہ لینا ہے؟ ذرا تصورات دی دنیا دے اندر میرے نال سفر کرنا، کی آندے ہون گے میرے حسنین کریمین، اوے بدلہ لین والیا میرے نبی سونے دیا ساتھیا، ساڑھے نانا جی بیمار نے، اونا نو کچھ نہ آکھ، اونا دے حصے دا ساڑھے کولوں بدلہ لے لے۔ اللہ اکبر۔ کئی صحابہ حضرت عمر جیسے مشتعل نے، گرم نے، غصے دے اندر نے، یہ کی آندا ہے سونے نبی کو بدلہ لینا ہے۔ اللہ اکبر۔ میرے نبی سونے نے اپنے صحابہ دیاں کیفیات نو دیکھیا، چہریاں نو پڑھیا، آپ فرماندے نے صحابیو پیچھے ہٹ کے بیٹھ جاؤ، اے معاملہ میرا تے ایدہ ہے، آج میرے کو بدلہ لے لوے، جے رب دے دربار چے نے جا کے دعویٰ دائر کر دیتا تے میں بدلہ اوتھے دین جوگا کوئی نہیں۔ اللہ ساڑھے دل وچ بھی یہ سوچ پیدا فرمائے، اسی تے بڑی خوشی نال حق رگڑ جانے ہیں نا اگلے بندے، اور ماڑا بندہ ویکھیا او دے کولوں معاف کرا لیا زبردستی، اوئے معاف کرنا ہے کہ نہیں؟ یہ معاف کران دا طریقہ ہے؟ تو جا کے کتے تھانے جا کے کسی جج نو افسر نو کہے ہاں اوئے معاف کرنا ہے کہ نہیں؟ کیوں میں کی کرے گا؟ اللہ اکبر۔ لیکن سانو اج خیال نہیں آندا، گال کڈنے او نو گناہ ہی نہیں سمجھدے، او میں تے ہاسے نہ لگا سا، جھوٹ بول لیا گناہ ہی نہ سمجھیا، قرضہ لے لیا، آکھیا خیر صلی واہ بھاری سامی ہے، انہوں میں پیسے دینے نے دا تاں ہی سرنا ہے، میرے بغیر نہیں یہ دا سردا، لین لگیا بڑا ماڑا بڑا معصوم، لیکن جدو لے لیا ادو آندا ہن تو لیندا جانی تے میں دیندا جاؤں۔ یہ حالت ہے ساڈی تہاڈی،
پر جے سونے دی گل میں کر رہا او امام الانبیاء نے، او حبیب خدا نے، او حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ اللہ اکبر۔ صحابی کی آندہ سونیا میں بدلہ لینا ہے، آپ فرماندے نے اج بدلہ للہ ہے۔ جے اللہ دے دربار دے اندر کوئی بدلہ لین دا سوچے ہوئی تے اتھے میں بدلہ دین جو گا کوئی نہیں۔ اللہ اکبر۔ کہندہ سونیا پھر سوٹی منگوا کے دیو۔ الرحیق المختوم والے نے یہ واقعہ لکھیا ہے، مولانا صفی الرحمن مبارک پوری نے رحمہ اللہ نے، کہندہ یا رسول اللہ چھڑی منگوا کے دیو۔ میرے پیغمبر سونے نے چھڑی منگوا کے دیتی ہے۔ پھر کہندہ سونیاں جدو مینوں تساں چھڑی ماری سی میرا جسم ننگا سی، تو آڈے جسم تے قمیض مبارک ہے، سونیاں اپنی قمیض پیچھے کرو میں پورا پورا بدلہ لینا چاہنا۔ میرے پیغمبر سونے نے اپنی قمیض جسم تو اٹھا لئیے، اس جگہ تو اپنا جسم مبارک ننگا کر دیتا ہے۔ صحابی اٹھیا سوٹی نو پکڑے آئے، زمین تے رکھے ہے، اتے اپنے دوویں پیر رکھ دیتے نے، نالے اپنے دوواں ہتھاں دی زور نال کھچ لاندا ہے، سوٹی توڑ دیندا ہے، دوڑ کے میرے پیغمبر دی خدمت جا جاندا ہے تے میرے نبی سونے دا مبارک جسم چوم لیندا ہے، نالے چومی جاندا ہے، نالے روئی جاندا ہے، نالے چومی جاندا ہے، نالے روئی جاندا ہے۔ یا رسول اللہ میرا تواڈی بے ادبی کرن دا مقصد تے نہیں سی، گستاخی کرن دا ارادہ تے نہیں سی۔ یا رسول اللہ بار بار کہندے ہو اے میرا آخری کم ہے، اے میرا آخری حج ہے، اے میری آخری نماز ہے، اے میرا آخری طواف ہے۔ یا رسول اللہ ہر گل نال آخری آندے ہو۔ میں سوچیا پتہ نہیں ہونے مجلساں لبڑیاں نے کہ نہیں، پتہ نہیں ہے محفلاں لبڑیاں نے کہ نہیں، کسے بہانے تو آٹے مبارک جسم نال اپنا جسم ٹچ کر لواں، ہو سکتا ہے میرے تے جہنم دی آگی حرام ہو جائے۔ اللہ اکبر۔ اے میرے پیغمبر سونے دے صحابہ کرام نے اللہ اکبر کبیرہ۔ ایک نماز میرے پیغمبر سونے نے ایسی بھی پڑھی ہے، میرے آقا اپنے گھر دے اندر نے بخار نے غلبہ کیتا ہویا ہے، میرے پیغمبر نے پانی دا پیالہ بھر کے اپنے کول رکھیا ہویا ہے، بار بار میرے نبی کپڑا پیالے وچ گلا کر کے اپنے چہرہ مبارک تے مل لیندے نے، بار بار کپڑا گلا کردے نے، بار بار اپنے چہرہ مبارک تے مل لیندے نے۔ اللہ اکبر کبیرہ۔ ایک بارہ میرے پیغمبر نے اپنے صحابہ نو حکم دیتا، اے میرے صحابیو جاؤ نہ 7 کھوہاں دا پانی اکٹھا کر کے لے آؤ، مینوں اس پانی نال غسل کرواؤ۔ 7 کھوہاں دا پانی اکٹھا کیتا گیا ہے، میرے پیغمبر نو ایک ٹب دے اندر بٹھا دیتا گیا ہے، وہ پانی میرے پیغمبر سونے دے جسم تے انڈیل دیتا گیا ہے۔ آپ فرماندے نے بس کرو بس کرو بس کرو۔ میرے پیغمبر سونے دی طبیعت ذرا کو سنبھل جاندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ آپ نے مسجد دے اندر جا کے نماز دا ارادہ کیتا ہے، میرے پیغمبر سونے وضو فرمایا ہے، سونے تے پھر غشی طاری ہو گئی، پھر ہوش آئی، مغرب دی نماز دا ویڑا ہے، پھر ہوش آئی ہے، پھر میرے پیغمبر سونے وضو کیتا ہے، پھر غشی طاری ہو گئی ہے، پھر وضو فرمایا ہے۔ 2-3 دفعہ میرے پیغمبر سونے نے ایسا عمل کیتا ہے، اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے عائشہ ویکھے نا میں اٹھنا تے چاہنا وا پر میرے کو اٹھیا نہیں گیا۔ مرو ابا بکر فلیصلی بالناس، مرو ابا بکر فلیصلی بالناس۔ ایشا میرے والوں ابو بکر نو آکھو کہ آج میرے مسلے دے کھلو کے نماز پڑھائے۔
अम्मा जी फरमांदियां ने या रसूल अल्लाह तुहानू पता है मेरे अब्बा जी का दिल बड़ा नरम है, तुहाडे मुसल्ले ते नहीं जे खलोता जाना उन्हां कोलों, उमर नू आखो। आप फरमांदे ने नहीं, मुरू अबू बकरिन फलयुसल्ली बिन्नास, अबू बकर नू आखो अज लोकां नू नमाज पढ़ाए। अम्मा जी फिर या रसूल अल्लाह मेरे अब्बा जी बड़े रकीकुल कल्ब ने, नहीं नमाज पढ़ाई जानी सोहणिया, तुसी किसे होर नू आखो, उमर नू आखो। आप फरमांदे ने इन्ना कुन्ना अंतुन्ना लसवाहिबु यूसुफ, जिवें यूसुफ दे दौर दियां औरतां मिस्र दियां झगड़दियां सन ना, तुसी ते उंज मेरे नाल लड़न डईयां हो। मैं जो आना अबू बकर नू आखो मेरी जिंदगी दे अंदर मेरी इजाजत नाल मेरे मुसल्ले ते अगर कोई खलो सकता है तो अबू बकर ही खलो सकता है। दमादम हकीकत अंदर अबू बकर दा पहला नाम, जेड़े मस्त कलंदर ने उन्हां दे नज़दीक हो सकता है अली दा पहला नंबर होवे, पर मस्त कलंदर दी गल दी की हसीयत है, जेड़ा है ही मस्त और जिन्हें पीती है, की आंदे जिन्हें पीती है, वो पी के दौरा पूरा चाड़ के ते आंदा दमादम मस्त कलंदर अली दा पहला नंबर। मैं ना तू होश च ही नहीं, तू भावें अपना पहला बना ले, लेकिन मैं कहना दम दम हकीकत अंदर सिद्दीक दा पहला नंबर, दम दम हकीकत अंदर फारूक दा दूजा नंबर, दम दम हकीकत अंदर जुन्नूरैन दा तीजा नंबर, दम दम हकीकत अंदर अली दा चौथा नंबर। अल्लाह अकबर। तो मेरे नबी सोने साबित कर दिता, अपनी गल तो साबित कर दिता, मेरे मुसल्ले ते सिद्दीक नू खिलारो। 2-3 बार अम्मा ऐशा ने इसरार किया, या रसूलल्लाह मेरे अब्बा जी बड़े नरम दिल दे जे, उन्हां कोलों नहीं जे जरिया जाना। फरमाया नहीं नहीं, मैं अपने हुंदिया मुसल्ले ते खिलारना चाहना ते अबू बकर नू ही खिलारना चाहना। अल्लाहु अकबर कबीरा। अबू बकर सिद्दीक मुसल्ले ते खड़े हो गए ने। मेरे पैगंबर सोने हुण मस्जिद दे अंदर जाना चाहते ने। मेरे नबी सोने दे घर दी एक मस्जिद वालों खिड़की खुलती है। आप फरमाते ने ऐशा जरा इस खिड़की तो पर्दा पीछे हटाना। अम्मा जी ने पर्दा पीछे हटाया है। मेरे नबी सोने ने अपने चचा अब्बास नू बुलाया है, अपने चाचे अबू तालिब दे बेटे अली नू आवाज़ दी है। आप फरमा ने जरा दोवें मेरे घर आ जाओ। हजरत अली आ गए, हजरत अब्बास भी आ गए। मेरे पैगंबर सोने उठे, एक बाजू अब्बास दे कंधे ते रखे है, एक बाजू अली दे कंधे ते रखे है। ते मेरे नबी सोने मस्जिद जान का इरादा किया है, लेकिन गए किस तरह ने? आप टुर के नहीं गए। मेरे पैगंबर ने अद्धा वजन अब्बास ते अद्धा वजन अली ते पाया होया है। ते हदीस चाहता है पैर जमीन ते घिसटते जा रहे हैं, जमीन ते यजुरान अल अर्जा, लकीरां खिंचते जा रहे हैं जमीन ते। मेरे नबी सोने सख्त नहीं रह गई, सोने पैगंबर च हिम्मत नहीं रह गई। अल्लाह अकबर कबीरा। सहाबाए कराम नमाज पढ़ रहे ने, मेरा सिद्दीक सोना इमामत करवा रहा है। मेरे पैगंबर सोने जा मुसल्ले दे करीब गए ने। सिद्दीक ने वेख्या इमाम सोना आ गया है, नमाज तोड़ना चाहिए। मेरे पैगंबर ने इशारा करके समझा दिता, ऐ मेरे सिद्दीक सोने अपनी जगह ते ही खलोता रहो, नमाज ना तोड़ी। मेरे नबी सोने अबू बकर दे एक पासे आके बह गए। इंज समझो मेरा नबी सोना सिद्दीक दा इमाम बनया होया है, ते सिद्दीक पूरी उम्मत दा इमाम बनया होया है। ये मेरे पैगंबर सोने दा मस्जिद नबवी दे अंदर आखिरी फेरा है। फिर मेरे पैगंबर सोने घर तशरीफ ले गए। अल्लाह अकबर कबीरा। बुखार हमला करता जा रहा है, बुखार की शिद्दत ज़्यादा होंदी जा रही है। सहाबाए किराम नू मेरे नबी सोने की जिंदगी दे अंदर अबू बकर ने 17 नमाज़ां पढ़ाइयाँ। किनियां? 8 रबीउल अव्वल इशा दी नमाज एक, अगो 9 रबीउल अव्वल दियाँ 5 नमाज़ां। किनियां हो गई? 6। 10 रबीउल अव्वल दियाँ 5 नमाज़ां, 6 ते 5
تے اگو جناب 11 ربیع الاول دیاں 5 نمازاں اللہ اکبر کنیاں ہو گئیاں 11 تے 5 16 تے 12 ربیع الاول دی فجر دی نماز پھر سن لو 8 ربیع الاول دی عشاء 9 ربیع الاول دیاں 5 10 ربیع الاول دیاں 5 11 ربیع الاول دیاں 5 اور 12 ربیع الاول دی فجر کل ہو گئیاں 17 نمازاں ابو بکر صدیق نے میرے پیغمبر سونے دی زندگی دے اندر مصلی رسول تے کھلو کے پڑھائیاں اجے بھی میں انہیں امام نہ آکھاں تے کی آکھ جدی امامت تے سونے نبی نے مور لائیے اللہ اکبر میرے پیغمبر سونے اپنے گھر دے اندر تشریف فرمانے وقتاً فوقتاً میرے نبی سونے نصیحتاں تے وصیتاں کردے نے اپنے صحابہ نو کہندے نے اے میرے صحابیو اخرج الیہود والنصارا من جزیرۃ العرب اے میرے صحابیو یہودیاں نو تے عیسائیاں نو عرب وچوں کڈ دیو کوئی یہودی عرب وچ نہیں رہنا چاہیدا کوئی عیسائی عرب دے اندر نہیں رہنا چاہیدا پھر میرے پیغمبر سونے فرماندے نے اے میرے صحابیوں میرے انصاریاں نال پیار کریا جے میرے انصاریاں نال محبت کریا جے اے او انصاری نے جدو اسی مکیوں لٹے پٹے آئے ساں اینا مدینے آگے سانو جگہ دیتی سی اینا سانو کاروبار وچ شریک کیتا اینا سانو مکانہ دکانہ دے اندر شریک کیتا اینا میرے انصاری جنہ حق ملنا چاہیے سی اونا مل نہیں سکیا اے میرے صحابیوں میرے انصاریاں نال پیار کرے آجے پھر میرے پیغمبر فرماندے نے میں 2 چیزاں توڑے وے چھڑ کے چلیاں ایک قرآن نو مضبوطی نال تھم کے رکھے آجے دوسرا میرے اہل بیت دے معاملے وے اللہ تو ڈرے آجے اینا دی تنقیس نہ کرے آجے اینا دی توہین نہ کرے آجے اینا نو اپنے معاملات دے اندر اگنور نہ کرے آجے میرے اہل بیت دے معاملے دے اندر اللہ کو لو ڈر دے رہے آجے اللہ اکبر کبیرہ 12 ربیع الاول دا دن ہے سوموارے سن 11 ہجری ہے تے 12 ربیع الاول دی تاریخ ہے اللہ اکبر کبیرہ میرے نبی سونے بیمار ہو جاندے نے بخار زیادہ غلبہ کر لیندہ ہے سیدہ عائشہ فرماندیاں نے میں اپنی گود دے اندر سونے نو لٹایا ہویا ہے چھاتی نال سونے دا سر لگا ہویا ہے اللہ اکبر جیڑیاں دعاواں سونے پیغمبر اپنے جسم تے دم کریا کر دے مینوں دعاواں آوندیاں سن اماں جی فرماندیاں نے میں دعاواں پڑھ کے سونے نبی نو دم کرنا چاہیا میرے نبی سونے نے روک دیتا آپ فرماندے نے عائشہ بس کر دے دعا دے ویلے لنگ گئے نے عائشہ بس کر دے دعا دیاں گھڑیاں گزر گئیاں نے اللہ اکبر کبیرہ سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ ویندیاں نے وہ ایک دھی کولوں باپ دیاں سختیاں کدوں جریاں جاندیاں نے ایک بیٹی کولوں باپ دے صدمے کدوں جرے جاندے نے ویکھیا میرے ابا جی بڑے بے قرار تے بے چین نے بار بار پانی میں ہاتھ پیوں کے اپنے چہرے تے مل لیندے نے سیدہ فاطمہ اچانک بولیاں تے فرماندیاں نے واہ کرا بابا ہو ہائے اج میرے ابا جی کنی تکلیف جنے ہائے اج میرے ابا جی کنڈے بے چین نے تے میرے نبی سونے فرماندے نے لا کربا ابی کے بعد ھذا اليوم اے تیے پریشان نہ ہو آج تو بعد تیرے ابے دے سارے دکھ ہی مک جان گے آج تو بعد تیرے ابو دیاں ساریاں تکلیفاں دور ہو جان گیاں مانا کیا ہے اے فاطمہ تیے پریشان نہ ہو آج تو بعد کوئی تیرے ابے نو گالاں نہیں کٹے گا آج تو بعد تیرے ابے نو کوئی مجنون نہیں آکھے گا آج تو بعد تیرے ابے نو کوئی شاعر نہیں آکھے گا کوئی جادوگر تے قذاب نہیں آکھے گا کوئی تیرے ابے نو وٹے نہیں مارے گا کوئی راما
کنڈے نہیں سٹے گا، کوئی گندیاں اوجڑیاں جسم تے نہیں سٹے گا۔ اے میری یہ تیے آج تو بعد تیرے ابے دے سارے دکھ مک جان گے۔ نی فاطمہ نی میرے حسن نو بلانا، نی میرے حسین نو بلانا، میں دعا نو ملنا چاہنا۔ میرے پیغمبر نے دعا دوتریاں نو سینے نہ لا لیا ہے۔ میرے نبی کنی دیر تک پیار کر دے رہے، کنی دیر تک میرے نبی سونے چم دے رہے۔ اللہ اکبر کبیرہ۔ 12 ربیع الاول دا دن ہے، ویکھ لے اوے مدینے نال محبت دے دعوے کرن والے آ، مدینے وچ 12 ربیع الاول کینج لنگدا پیا تے تیرا 12 ربیع الاول کیویں لنگدا اے؟ اوے مدینے دی محبت دے دعوے کرن والے آ، مدینہ تے 12 ربیع الاول نو قیامت صغریٰ دا منظر پیش کر رہا ہے۔ تیرا 12 ربیع الاول کھاندیاں گزردا ہے، تیرا 12 ربیع الاول پیندیاں گزردا ہے، تیرا 12 ربیع الاول پیسے چھاپدیاں گزردا ہے، تیرا 12 ربیع الاول گاندیاں گزردا ہے۔ اللہ دی قسم ہے، اللہ دے گھر وچ بیٹھا میلاد النبی دے نام تے باہر چوکاں بازاراں دے اندر گانے لگائے جاندے۔ میں کچھ غلط نہیں کہہ رہا، میں پورے ہوش و حواس نال گل کر رہا اور پوری ذمہ داری نال کر رہا۔ ادھر ویکھنا 12 ربیع الاول نو تے قیامت ٹٹی ہے مدینے وچ، معلوم ہوندا ہے سب گلی باتی دعوے نے۔ اللہ اکبر۔ اے دیکھ لو میرے پیغمبر سونے دا شہر مدینہ ہے، میرے پیغمبر سونے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دی چھاتی مبارک نال سر لا کے لیٹے ہوئے نے۔ ادھروں ایک دروازہ بار بار میرے نبی دے گھر دا کھڑکدا ہے۔ سیدہ فاطمہ کہندیاں نے میں جانیاں دروازہ کھولنیاں تے مینوں نظر کوئی نہیں آوندا، پھر واپس آ جانیاں، پھر دروازہ کھڑکدا ہے، پھر کھولنیاں تے اگوں نظر کوئی نہیں آوندا۔ اخیر دروازہ کھڑکیا، میرے نبی سونے نو ہوش آئی، آپ فرماندے نے فاطمہ کیوں بے چین نظر آ رہی ہیں؟ ابا جی پتہ نہیں کون آیا ہے، میں دروازہ کھولنیاں تے نظر کوئی نہیں آوندا۔ اللہ اکبر کبیرہ۔ آپ فرماندے نے بیٹی پیاری دل دا ٹکڑا اے ربی نہیں، اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا، اے ماں پیو کولوں بال ایانے لے جے زور لگا کے، اج حسن حسین ایانے میتھوں جدا کراون آیا۔ حفصہ زینب تائیں بیوہ کر دکھلا سی، اج مینوں تینوں بیٹی پیاری اے وکھ بٹھاون آیا، اے آباد کنندائی قبراں تے شہر کرائیں اجاڑے، اے موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا۔ اللہ اکبر کبیرہ۔ نی فاطمہ او آیا ہی جوان اولاداں دے سراں تو ماپیاں دے سائے کھو کے لے جاندا ہے، نی اج او فاطمہ تیے او آیا ہی جڑا بڈھیاں ماپیاں کولوں اولاداں دے آسرے کھو کے لے جاندا ہے، نی تیے اج او آیا ہی جڑا خطیباں کولوں مقتدی کھو کے لے جاندا ہے، نی اج او آیا ہی جڑا مقتدیاں کولوں خطیب کھو کے لے جاندا ہے، نی اج او آیا ہی جڑا ویراں دیاں باواں توڑ جاندا ہے، نی اج او آیا ہی جڑا بھیناں نوں روندیاں چھڑ جاندا ہے، نی تیے اج او آیا ہی جڑا یاراں دوستاں دیاں محفلاں ویران کر جاندا ہے، اے موت پیالہ پلاوے سبنا اج مینوں پلاون آیا۔ اے میری بیٹی جبریل میرے کول کھلوتا ہویا ہی، جبریل
मैनू दस रहा है या रसूल अल्लाह बार मलकुल मौत खड़ा होया है। बाद सीरत निगारां ने यह भी लिखिया है मेरे नबी सोने दी रूह कब्ज़ करन वास्ते जेड़ा फरिश्ता आया है ओदा नाम इस्माइल है। की नाम है? इस्माइल नामी फरिश्ता मेरे पैगंबर सोने दी रूह कब्ज़ करने वास्ते आया है। अल्लाह अकबर। मेरे नबी सोने ने इंज अपना हथ बुलंद किया होया है। बार बार सोने नबी पढ़ते ने अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला, अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला। अल्लाह मेरी आला साथी नाल मुलाकात करा दे। की मतलब या अल्लाह मैं तेनू मिलना चाहना, अल्लाह मेरी आला साथी नाल मुलाकात करवा दे। अल्लाह अकबर कबीरा। अम्मा जी फरमा दिया ने मैं सोने दा सिर मुबारक अपनी छाती नाल लाया होया है। इधरों मेरा वीर अब्दुर्रहमान बिन अबी बकर मेरे घर दे अंदर दाखिल हुंदा है। हाथ दे अंदर उन्हें मिसवाक पकड़ी हुई है। मेरे नबी सोने ने मिसवाक वाल वेखिया। अम्मा जी फरमा दिया ने मैं समझ गई सोने पैगंबर मिसवाक करना चाहते ने। मैं अपने भाई अब्दुर्रहमान को मिसवाक फड़ी सोने नबी दे मुंह मुबारक विच पाई। कमजोरी इन्नी है सोने को मिसवाक चिट्ठी नहीं जा रही। अल्लाह अकबर कबीरा। अम्मा जी फरमादियां ने मैं सोने पैगंबर को मिसवाक पकड़ी अपने मुंह विच पाई। मैं धोण वास्ते चली। मेरे आका फरमांदे ने ऐशा ना ना मिसवाक धोवी ना, अपने मुंह विचों जिवें कड्डी आए इसे तरह ही मेरे मुंह विच पा दे। अम्मा जी ऐशा बाद फरमाया कर दियां सन अल्लाह तेरा किड्डा मेरे ते एहसान है। तू जांदियां जांदियां मेरा लब ते सोने नबी दा लब भी इकट्ठा कर दिता। अल्लाह अकबर। इधरों मेरे पाक पैगंबर सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मिसवाक चबाई। हाथ बदस्तूर मेरे नबी दा उत्ते है। मिसवाक चबान तो बाद भी मेरे आका फरमाते ने अल्लाहुम्मा बिर्रफ़ीक़िल आला। बाज़ हदीसां में ये भी आउंदा है आप फरमाते ने ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तो सिवा कोई माबूद नहीं। इन्ना लिल मौत सकरात, इन्ना लिल मौत सकरात, इन्ना लिल मौत सकरात। हाय मौत दियां बेहोशियां, हाय मौत दियां सख्तियां। हाथ मेरे पैगंबर सोने दा उत्ते वे। आहिस्ता आहिस्ता मेरे पैगंबर सोने दा हाथ थले आना शुरू हो गया है। अम्मा जी फरमांदियां ने मैं हाथ फड़ लिया ते सीने नाल ला लिया। मैनू समझ आ गई नहीं ऐशा तू ते बेवा हो गई है, ऐशा तेरा सुहाग लुट गया है। मैनू समझ आ गई नहीं फातिमा तू अज यतीम हो गई है। मैनू समझ आ गई बिलाल अज तेरे आका दुनिया तो चले गए ने। मैनू समझ आ गई ऐ सहाबियो नबी दियो यारो अज तुसी अपने यार तो महरूम हो गए हो। मैनू समझ आ गई अज मदीना उजड़ गया। अल्लाहु अकबर। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। अम्मा जी फरमांदियां ने सोने नबी जदों वफात पाई मैं उठी मस्जिद नबवी दी खिड़की विचों मैं मस्जिद वाल झांकिया ते मैं ऊंची सारी कह दिता कद माता नबीयुकुम, कद माता नबीयुकुम। ऐ मेरे नबी दे साथियों तुहाडे नबी फौत हो गए ने। अल्लाह अकबर। अम्मा जी ऐशा रज़ी अल्लाह तआला अन्हा की फरमांदियां ने लामी यशबा खुब्ज़ शईर। आज दुनिया तो शख्सियत चली गई है जिन्हें सारी जिंदगी कदे अल्लाह दे डर दी वजह तो ते कबर दे अज़ाब दे डर दी वजह तो जमां दी रोटी भी रज के नहीं खाधी। किते मेरी अम्मा इंज करके फरमांदियां ने तो वफ़ियन नबीयो सल्लल्लाहु अलैहि वसल्लम फी बैती व फी यौमी व रासहु बैन सहरी व नहरी। फरमांदियां ने जदों अल्लाह दे नबी सोने दुनिया तो गए ने तो वफ़ियन नबीयो सल्लल्लाहु अलैहि वसल्लम फी बैती। ओ दिन घर
بھی میرا سی وفی یومی او دنواری بھی میری سی راسہو بین سحری و نہری سونے نبی نے میری چھاتی نال سر لایا ہویا ہے تے روح پرواز ہو جاندی انا للہ و انا الیہ راجعون صحابہ کرام دے جذبات کی نے سونے دی وفات دے غم دے اندر صحابہ دیاں کیفیات کی نے میں بیان کرنا شروع کر دیاں عنوان بڑا وسیع ہے آئندہ جمعے صحابہ دے جذبات تواڈے سامنے تفصیلاً میں تواڈے سامنے عرض کرن دی انشاءاللہ الرحمن کوشش کراں گا لیکن دعوت فکر دینا چاہنا کہ جس 12 ربیع الاول نو سونے نبی دی معصوم تے لاڈلی بیٹی فاطمہ روندی نظر آئے جس 12 ربیع الاول نو میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی عائشہ اور دیگر ازواج مطہرات روندیاں نظر آن جدو ابو بکر روندے نظر آن ابو عمر جیسا بہادر آدمی اپنے اعصاب گم کر بیٹھے جس 12 ربیع الاول نو عثمان رو رہے ہون حیدر کرار روندے نظر آن حسن و حسین مارے مارے پھردے نظر آندے ہون اس 12 ربیع الاول نو چراغاں اس 12 ربیع الاول نو عمدہ تو عمدہ کھانا اور اچھے تو اچھا پینا اس ربیع الاول نو ہار پہننا اس ربیع الاول دے مہینے جلوس نکالنا اس 12 ربیع الاول نو ایسیاں حرکات نازیبہ دا ظہور ہونا میری غیرت گوارا نہیں کر دی میں نہیں منتا نہیں ایسا کرن واسطے تیار جے کوئی آکھے جی جے تسی اے سارا کچھ نہیں کر دے تے پھر سونے دی وفات دے غامے جو رو ہی لیا کرو بھئی جے سونے ہر سال رون دا حکم دیتا ہوندا میں رو کے وکھاندا سونے پیغمبر نے ہر سال ارادہ بنا کے ایک گل ذہن وچ رکھ لو ارادہ بنا کے رون تو منع فرمایا اشتہار چھاپیے بھی فلانی تاریخ نو فلانی جگہ تے اسی روواں گے نا لیکن اتفاقاً بیان کر دیاں بیان کرن والے دی اکھاں چوں آنسو آ جان اتفاقاً سن دیاں سنن والے رو پین اے رحمت دا تقاضا ہے دل دی نرمی ہے اے سونے پیغمبر سونے نے آپ انج کر کے وکھائے اے دے تو میرے پیغمبر سونے منع نہیں فرمایا اللہ عمل دی توفیق عطا فرمائے سمجھو اے عنوان اجے باقی ہے اور انتہائی دلچسپ حصہ صحابہ کرام دے جذبات وفات النبی تو بعد دیاں سرگرمیاں انشاءاللہ آئندہ خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے عرض کرن دی میں کوشش کراں گا اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین